جڑ ویلے علی دے مقابلے دی اندر آیا انج دھوڑ دا طوفان اٹھیا کچھ بھی نظری نہ ہویا بے میرے آقا نے فرمایا اج پورے کفر دے نال پورا ایمان پہ لڑدا ہے پورے کفر دے نال پورا ایمان پہ لڑدا ہے کلے ایمان پہ لڑدا ہے نوجوانوں دھوڑ دا طوفان اٹھیا کچھ بھی نظری نہ آئے سارے گھبرا گئے عمر بن عبد بدھ دے نال علی پہ لڑدا ہے پر جدوں دھوڑ دا طوفان بیٹھے جاؤ ادھر دھوڑ بیٹھی ہے ادھر میرے نبی بیٹھیا علی دے سینے سے بیٹھا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اتنا بلند پڑھو مدینے آواز جاوے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا علی میرا علی جدہ جدہ ہے وہ بندہ پڑھے جیڑا علی دے تے جیڑا علی ہے وہ بندہ بھائی ہاتھ کھڑا کر کے وہ میرا علی میرا علی تھوڑا جا بلند آواز نال پڑھیا جے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے اور کیا بات کروں اس کی سخا اور عطا کی کیا بات کروں اس کی سخا
اور عطا کی، وہ جس کے گداؤں میں کھڑا شاہ غنی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اور رب نے ہے کیا خوب دھنی شاہ نجف کو، رب نے ہے کیا خوب دھنی شاہ نجف کو، خیرات علی سارے زمانے کو ملی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے، وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دیاں مقدس و مطہر گھڑیاں اللہ کریم نے سانو زندگی چیک مرتبہ پھر نصیب فرمائیاں، اعتکاف، تراوی، سحری، افطاری، عبادات، شب بیداریاں، شب گزاریاں، دن دا روزہ، اس ساریاں برکات سانو صرف رمضان المبارک دے ماہ مقدس دے اندر ہی نصیب ہوندیاں۔ تو اللہ کریم دا صدہ شکر کے مالک کائنات نے زندگی جے ایک مرتبہ پھیرے کھڑیاں عطا کی دیا۔ گرامی قدر حضرات، 21 رمضان المبارک یوم شہادت حضور مولا علی المرتضی شیر خدا حیدر کرار تاجدار حل عطا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہومن دے حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک اسے ہی موضوع تے آپ احباب دے گوش گزار کرانگے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا وہ لوگ جڑے ایمان لے کے آئے اور ایمان لے آمن تو بعد انہوں نے عمل صالح کی تھے، سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَانُ وَدَّا، فرمایا اللہ کریم انہوں دی محبت لوگاں دے دلوں میں ڈال دے گا۔ مفسرین فرماتے ہیں کہ یہ آیت مبارکہ اللہ نے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی فضیلت اور شان بیان فرمائی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماتے ہیں کہ قرآن مجید دیاں 300 آیات میں جاننا کہ جو آیات اللہ کریم نے حضرت مولا علی المرتضی دی شان نازل فرمائیاں۔ قرآن مجید دی 300 آیات حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں جاننا جڑی علی دی شان چلے، ان آیات چونکہ آیت مبارکہ ہے کہ ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، مولا علی المرتضی دی محبت اللہ کریم نے ہر زیرونو عطا فرمائی۔ نبی کریم علیہ السلام دے حدیث پاک دا مفہوم ہے کہ علی دی محبت نو اللہ نے کائنات دی ہر چیز دے پیش فرمایا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ہر صاحب ایمان نے علی دی محبت نو قبول کیتا۔ گرامی قدر حضرات، علی گو نے جنہاں نال ہر ایمان والا محبت کر دے، اور
ایمان والے دی نشانی ہوندی ہے کہ وہ علی نال محبت کر دے مولا علی گل مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت جڑے پہلوں نو بھی چھڑ کے بیکھو مولا علی سانو بے مثل تے بے مثال نظر آون گے بچپن تو لے کے تربیت نبی کریم علیہ السلام نے فرمائی اور آپ دی تربیت اور اپنی زندگی تے نبی کریم علیہ السلام دا رنگ ہمیشہ غالب رہا مثال دے طور تے مولا علی درخت قریب تو گزرے تے آپ نے اس طرح کر کے اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا تے نیواں ہو کے گزرے احباب نے عرض کی تھی حضور درخت دیاں شاخاں میں بڑیاں بلند نے اور تو آڈا قد مبارک بھی درمیانہ ہے تے شاخاں سرنوں بھی نہیں لگ دیاں تے نیواں ہو کے کیوں گزرے ہو مولا علی نے فرمایا کہ کدے درخت بھی چھوٹا سی تے ماں بھی چھوٹا سا اتھو میں نبی کریم دے نال گزریا تے درخت دیاں شاخاں سرنوں لگ دیاں سانیاں نبی کریم اپنی دستار مبارک تے ہاتھ رکھے تے نیواں ہو کے گزرے پوچھن والے نے عرض کی تھی علی ادو تے درخت نیواں سے ہون تے اچھائے ہون کیوں نیواں ہو کے گزرے ہو تے مولا علی نے فرمایا درخت دی اچھائی ویکھاں کہ یار دیاں دعواں ویکھاں میں درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں اداواں ویکھاں یعنی مولا علی گل مرتضی تے ایسا مصطفیٰ دا رنگ غالب ہے کہ کوشش کر دینے کہ ہر ادا نبی ورگی ہوئے بچپن نبی دے نال گزریا فرما دینے میں بچپن چ نبی کریم علیہ السلام دے نال لیٹ جاتا سا تے میں او علی ہاں جڑا ساری رات کملی والے دی زبان دے چوسے لیندا رہا اے او علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ حسن ویکھو تے بے مثال جرت ویکھو تے بے مثال برداشت ویکھو تے بے مثال علم ویکھو تے بے مثال انہاں دا دنیا داری دا نظام دیکھو تے بے مثال سیاست ویکھو تے بے مثال الغرب کائنات علی نو جس بھی حوالے نال ویکھے گی تاریخ کی کتاباں بھریاں پڑھیاں علی بے مثل تے بے مثال نظر آوے گا گرامی قدر حضرات آج اسے مولا علی المرتضی دی شخصیت دا ایک دو پہلو عرض کر کے تے میں آپ دی شہادت دے متعلق دو جملہ عرض کرنا ہے نبی کریم علیہ السلام نے مولا علی المرتضی شیر خدا نو اپنا بھائی بنایا تے ارشاد فرمایا اخی فی الدنیا والآخرہ فرمایا اے علی تو دنیا چ بھی محمد دا ویر ہیں تے قیامت نو بھی محمد دا ویر ہیں اور جنہوں میرے نبی فرمان انت اخی فی الدنیا والآخرہ تو دنیا دے آخرت چ میرا ویر ہیں گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا علی لحم کا لحمی جسم کا جسمی تیرا خون میرا خون تیرا گوشت میرا گوشت اوہی خاندانی خون جڑا محمد دیاں رگاں چو دوڑ دے اسے خاندان دا خون علی دیاں رگاں چو دوڑ دے میری ملت نوجوانوں مولا علی المرتضی شیر خدا نو اپنی بیٹی دا رشتہ اس بیٹی دا جڑی سیدۃ النساء العالمین ہے سارے عالمین دی عورتوں دی سردار ہے او دا رشتہ دے کے میرے نبی نے علی نو ہور قریب کر لیا بیٹی نو فرمایا بیٹی میرے علی نو تنگ نہ کری گرامی قدر مولا علی نو فرمایا علی جڑا رب دا نبی محمد ہے انہوں علی نالو پیارا کوئی نہیں اور زہرا نو فرمایا زہرا جڑا تیرا بابا محمد ہے انہوں تیرے نالو پیارا کوئی نہیں علی نالو پیارا مصطفیٰ نو کوئی نہیں علی او جڑا ہر ویلے مصطفیٰ کریم دے چہرے دی دید کرے گرامی قدر حضرات مولا علی المرتضی شیر خدا نے 55 لعاب دہن مبارک چوسیا تے نبی کریم نے فرمایا انا مدینہ العلم و علی بابوہا فرمایا میں علم دا شہرہ علی او دا دروازہ ہے او علی جدے شاگرداں وچ ابن عباس ورگے ہومن حضرت ابن عباس فرما دینے کہ میں مولا علی کو پڑھن جانا سا پڑھن واسطے جاتا سا تے آپ فرما دینے آپ جدو منو علم دے سمندر عطا کر دے سان تے میں تے علی ایک دوسرے دا دامن پکڑ کے جدو مدینے والا ہوں دے سان تے رستے چاہوں دے میں سوچ دا سا کہ علی دا علم سمندر ہے تے میرا علم سمندر دا ایک قطرہ ہے اسی اچھا سبحان اللہ فرماؤ سارے او ابن عباس جدے بارے فرمایا گیا حبر الامہ اس امہ دا سب تو بڑا عالم او ابن عباس جڑا چھوٹی جی عمر آکے صحابہ چ بیٹھ دے کہ حضرت عمر فاروق انہوں بزرگ صحابہ چ بیٹھان دے نے او ابن عباس جڑا آؤں دے
تے حضرت عمر فاروق فرماندے نے اے بڑھا جوان ہے وڈیرا جوان ہے عرض کرنے انج کیوں کہندے ہو فرمایا عمر جو چھوٹا ہے علم وڈیریاں والا ہے انہوں اللہ نے فراست عطا کیتی ہے انہوں اللہ نے عقل عطا کیتی ہے صحابہ نے کہنا اسی عمر جو وڈے ہیں انہوں ساڈے کیوں بٹھا دے ہو تے عمر فاروق فرماون اے علم وچ وڈا ہے علم وچ وڈا ہے او ابن عباس فرماندے نے جدوں میں علی دا علم ویکھدا سا نا تے مینوں انج لگدا سی علی دا علم سمندر ہے تے میرا علم علی دے سمندر دا ایک قطرہ ہے او علی المرتضی شیر خدا حیدر کرار باب علوم مصطفیٰ آئیے ذرا قرآن دا مطالعہ کیجئے پڑھیے قرآن بھائی بے مرشد نلمکت بولیا نہیں جدہ مرشد علی او بولے سبحان اللہ اب دیکھو کنے کنے ہاتھ نہیں چکیا نال دا بیلی چکے اور جگہ کے ہلا کے بولو سبحان اللہ کوئی زور نہیں لگا رہے تسی زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون مولا علی المرتضی شیر خدا حیدر کرار نے ایک منگتے نو نماز پڑھ دیا اپنی انگوٹھی اتار کے دیتی او منگتا جڑے ویلے نبی کریم دی بارگاہ دے اندر آیا عرض کی تھی کملی والے منو علی نے اپنی انگوٹھی عطا کی دی ہے کملی والے نے فرمایا اس ویلے علی کی پیا کردا سی انہیں عرض کی تھی مولا علی رکوع دے اندر سن نہ پکار گیا کہ کون ہے جڑا اللہ دے نام تے کچھ عطا کریں کسے نے نہیں دیتا علی نے رکوع دے بیچی اپنا ہاتھ مبارک میرے والودا دیتا میں علی دی انگوٹھی اتار کے لائیں علی نے منو انگوٹھی عطا کی دی ہے اس ویلے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی فرمایا انما ولیکم اللہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون بھی سخاوت کر دینے او جڑے رکوع بھی سخاوت کر دینے وہم راکعون فرمایا حلق رکوع ہوندے نے پھر بھی سخاوت کر دینے اگر میں صرف توانو قرآن وچوں علی سناوانا او جڑیاں 300 آیات حضرت ابن عباس فرماندے نے مولا علی دی شان چنے ان آیات ہی گفتگو کریے تے ساری زندگی گزر جائے مولا علی المرتضی حیدر کرار مشکل کشا حل عطا ایک دن حضرت بلال حبشی المدینہ دی منڈی گئے توجہ ہے سارے دی مولا علی دے نال حضرت بلال گئے تے خربوزے خرید کے لے آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو خربوزے مولا علی نو کھلا رہے حضرت انس بن مالک نے فرمایا حضرت علامہ عبد الرحمن صفوری نے لکھیا کہ ایک خربوزہ وچو کڑوا نکلے آتے مولا علی حضرت بلال حبشی نو فرمان لگے ایک خربوزہ واپس کر کے آ بلال حبشی جدو گئے نا حضرت انس فرماتے نے مولا علی نے منو فرمایا کہ اللہ نے میری محبت ساری مخلوقات تے پیش کی تھی تے جدو پھل تے سبزیاں دیواری آئی نا تے جن نے میری محبت نو قبول کر لیا او پھل مٹھا ہو گیا تے جن نے علی نال پیار نہیں کیتا او کوڑا ہو گیا فرمایا منو انج لگ دے خربوزہ میرے نال پیار نہیں کردا اج بھی ویکھ لو جیڑا پھل کڑوا ہوئے انہوں کو منہ لاندا اور تسی بولے ہی نہیں سبحان اللہ میں ایڈا بڑا جملہ بول گیا وہ پتہ لگیا جڑا علی نال پیار نہ کرے انہوں کوئی منہ ہی نہیں لاندا جڑا علی نال پیار نہ کرے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت اور اللہ نے فرمایا سیجعل لهم الرحمن ودا اللہ دلاں چ محبت ڈال دیندا انہاں دی دلاں چ محبت ڈال دیندا ہے الغرض کائنات دی کوئی مخلوق ایسی نہیں جدے نال علی دا پیار نہ ہوے نبی کریم علیہ السلام نے مولا علی نو یمن دا گورنر بنا کے بھیجیا توجہ ہے
یمن دا گورنر بنا کے بھیجا. مولا علی ٹورن لگے نا تے عرض کیتی میں فیصلے کی میں کرانگا, میں تے کدے فیصلے کیتے ہی نہیں, تے گورنر بنا کے ٹورن لگے تو میں فیصلے کی میں کرانگا. نبی پاک نے واپس بلا کے اپنا یداللہ والا ہاتھ علی دے سینے تے رکھیا. مولا علی فرماتے ہیں جدو کملی والے میرے سینے تے ہاتھ رکھیا نا, رب کعبہ دی قسم میں اس دن فیصلہ کرن تو واسطے میں نو کدے نہیں سوچنا پیا. مولا علی جدو ٹورن لگے تے نبی کریم نے فرمایا جدو یمن جاوے نا تے اتھو دے درختاں تے پتھراں تے پہاڑاں نو محمد دا سلام آکھیں. مولا علی فرماتے ہیں جدو میں یمن گیا نا تے میں جا کے تے اعلان کر کے آکھیا او یمن دے پتھروں درختوں تے پہاڑوں تو آنو کملی والے دا سلام ہوئے. تے فرماتے ہیں درختاں تے پتھراں جو آواز آئی محمد نو بھی سلام ہوئے تے علی نو بھی سلام ہوئے. اے او علی جنو درخت پتھر پہاڑ سلام کرن, اے او علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ عنہ ہوئے. نوجوان اعتبار سے میں ترجمہ کریا کرنا ہوں کہ اہل نظر کی آنکھ کا تارا علی والا بندہ ہاتھ کھڑا کر لوے, مل کے تھارے جنہوں علی دے نال پیار, مل کے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی. اہل نظر کی آنکھ کا تارا علی علی. اے اہل نظر کی آنکھ کا تارا علی علی. ٹوٹے ہوئے دلوں کا سہارا. بیلی ہاتھ نہیں اٹھا رہے بھائی, ہاتھ اٹھاؤ جھنڈے بناؤ ذرا لہرا کے ذکر علی دا ہو رہا ہے, پیران دے پیر دا ذکر ہو رہا ہے. اپنے اپنے پیر دے نہ دینے نعرے لگان دے ہو تو میں تو سارے پیران دے اس ولی دا جدے بارے مجدد پاک فرماندے نے اس امتی نہیں فرماندے نے پچھلی امتاں چوی جڑے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. ان کھڑے کرو سارے ہاتھے جھوم کے میرے نا مل کے سارے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی. ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی. اور لوگوں یہ مغفرت کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کے اور ہمارا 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 کدھا جدھا بولے ہمارا علی علی. اہل نظر کی آنکھ کا تارا علی علی. آمین آمین آمین. ہن انج کر لینے میں پڑھنا تے پھر ویکھنے والا کون نہیں پڑھدا. شرمان دے ہور بڑے موقع ہوندے نے. حیدر حیدر کر دیاں کھادا شرمانا تے میں تے اس بابے دا مرید ہاں کہ میرے بابا جی تاجدار چورہ شریف آپ دے مرشد کامل آپ دے دادا جی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ انہوں دنا حیدر ہے تے ساڑھے بابے تے اٹھ دے بیٹھ دے ہائے کر دینے نا. پر میں ویکھیا میرے بابا جی تاجدار چورہ شریف جدو اٹھ دے یا بیٹھ دے سن تے ہائے نہیں سن کر دے فرما دے سن حیدر حیدر حیدر.
حیدر دی شاہی عالم تے کونین تے قبضہ حیدر دا حیدر دی شاہی عالم تے قبضہ حیدر دا تے کونین دے سارے پلیاں چوں اچائے رتبہ حیدر دا اور جیڑا عشق دے پینڈے حیدر کہندا اے ہن بولو حیدر جیڑا عشق دے پینڈے جنوں مل گیا رستہ حیدر دا میری ملت دے نوجوانوں مولا علی المرتضیٰ جدو جنگ بدر چ گئے نا توجہ تے سب تو پہلے جنوں ماریا انہوں علی نے ماریا ادھر 313 تے ادھر 1000 میرے نبی 313 فقیر صحابہ لے کے آئے نا تے ابو جہل 1000 پہلوان لے کے آیا میرے نبی کریم علیہ السلام دے صحابہ تے جدو مکے دے کافرہ تے مشرکان دی لڑائی تے جنگ یوم الفرقان پہلی جنگ ہوئی نا نوجوانوں جڑے ویلے میدان بدر دے اندر کافران دے 70 سردار مارے گئے 70 گرفتار ہوئے کافران دیاں جڑاں کھیڑ کے رکھ دیتیاں جڑے ویلے جنگ بدر دے اندر 70 سردار مارے گئے جڑا حیدر نو ماندا اونچی سبحان اللہ بولے آج پر جملہ مکمل ہون دی آج او جڑے جنگ بدر دے اندر 70 مارے گئے انہاں جو 35 کلے مولا علی نے مارے 17 وچوں 17 او اگلی جنگ دی گل کریے احد دا میدان آیا نا احد دا میدان اوتھے جنہیں سب تو بہتے مارے او بھی علی خندق دا میدان آیا نا خندق دا میدان آیا ایک باری پھر لو جی کہندے ایک باری جملہ پھر بولو ہن تسی سبحان اللہ پھر بولو گے میں پتہ تہاڈا روزہ ہے پر یاد رکھو ذکر علی دا ہے میری مجبوری ہے میں نہیں چاہتا کہ کسی دا منہ لٹکے آوے کو خوش نہ ہوتا ہوئے اسی سارے علی نو ملن والے الحمدللہ تو اسی سننی بھی ہیں تو سننی ہوندہ ہی ہوئے جڑا مولا علی دا غلام ہوئے ایک باری سبحان اللہ بول کے بکھاؤ کہ میں بولو گے نوجوانوں کملی والے 313 لے کے آئے ابو جہل کا دار پہلوان لے کے آیا انہاں 313 صحابہ نے کافران دے 70 سردار ہمارے 70 گرفتار کی دے ابو جہل ورگا سردار بھی بدر دے میدان چ ماریا گیا او جڑے 70 مارے گئے نے انہاں جو 35 کلے علی نے مارے جڑے ویلے خندق دا میدان آیا جڑے ویلے خندق دا میدان آیا کافران دے سردار جی دا نام عمر بن عبد الود نوجوانوں او جڑے ویلے علی دے مقابلے دے اندر آیا 1000 بندے دی طاقت دے جسم دے اندر 1000 سوار دا مقابلہ کرنے والا جڑے ویلے علی دے مقابلے دے اندر آیا انج دھوڑ دا طوفان اٹھیا کچھ بھی نظری نہ ہویا بے میرے آقا نے فرمایا آج پورے کفر
کفر دے نال پورا ایمان پہ لڑدا ہے، پورے کفر دے نال پورا ایمان پہ لڑدا ہے، کھلے ایمان پہ لڑدا ہے۔ نوجوانوں دھوڑ دا طوفان اٹھیا، کچھ بھی نظری نہ آئے، سارے گھبرا گئے۔ عمر بن عبد بدھ دے نال علی پہ لڑدا ہے، پر جدوں دھوڑ دا طوفان بیٹھیا، ادھر دھوڑ بیٹھی ہے، ادھر میرے نبی بیٹھیا، علی دے سینے تے بیٹھا، سینے تے بیٹھا، ادھر دھوڑ بیٹھی تے میرے نبی بیٹھیا، علی دے سینے تے بیٹھا، ادھر سر پہ قلم کر دینے، خندق ہو گئی۔ ہن جدو آئی نا خیبر دیواری، یعنی میں کیڑی کیڑی جنگ دا ذکر کراں، علی ساریاں جنگ دا ہیرو مولا علی المرتضی، ایویں نہیں پاکستان وچ جڑا سب تو بڑا بہادر ہوے انہوں نشان حیدر دیتا جاندا ہے، انہوں نشان حیدر دیتا جاندا ہے، جڑا سب تو بڑا بہادر ہوے۔ جدو آئی نا خیبر دی واری تے او خیبر یہودیاں دی زبان چ خیبر کلے نو کیا جاندا سی، چلو اسی اپنی زبان چ نو کلے خیبر کہنے ہیں۔ اے یہودیاں دا گڑ، یہودیاں دی کالونی، نہ کوئی اندر جا سکتا ہے نہ کوئی باہر آ سکتا ہے، محاصرہ کیتیا بڑے دن ہو گئے، نہ یہودی باہر آ رہے نہ مسلمان صحابہ اندر جا رہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا سویرے جھنڈا میں انہوں دینا ہے جدے ہاتھ تے اللہ نے خیبر دی فتح لکھ دیتی ہے۔ نبی کریم نے فرمایا او اللہ تے نبی نال پیار کر دے تے رب دا نبی تے رب دا نال پیار کر دے۔ ہر قریشی صحابی دا دل کرے، بلکہ ہر صحابی فرماتے نے میرا دل کرے کاش سویرے کملی والے جھنڈا میں نو دے دے، جھنڈا میں نو مل جائے۔ کیوں بشارت کی یہ کیوں دے ہاتھ خیبر دی فتح لکھ دیتی گئی۔ دوسری بشارت ہے وہ اللہ تے رسول نال پیار کر دے تے رب تے دا رسول دے نال پیار کر دے۔ ان سارے انتظار کر رہے، جدو صبح ہوئی نا تے میرے نبی نے فرمایا این علی، فرمایا علی کتے آکھا جی ہو دیئے تے اکھ بڑی دکھ دیئے، اکھیاں دکھ دیئے، اکھاں سوج گئیاں، اتنی اکھاں چا سوزش ہے کہ آپ دے پاؤں مبارک بھی آپ نے نظر نہیں آ رہے، اتنی سوزش اکھاں دے اندر۔ نبی کریم نے فرمایا علی نو بولاؤ، علی آئے تھے، میرے نبی نے فرمایا علی کی آلے، عرض کی تھی یا رسول اللہ اکھاں چو سوزش بڑی نظر کچھ نہیں آ رہا۔ میرے کریم نے فرمایا قریب آئے نا، اس طرح کر کے نبی کریم نے اپنا لعاب دہن علی دیاں اکھیاں نو لگایا، علی دیاں اکھیاں تے اردو ہی ٹھیک ہو گئیاں۔ جڑی سیدان دی اکھاں چے چمک ہے نا، آج بھی اس محمد دے تھک دی وجہ جڑی سیدان دی اکھاں دی آج بھی چمکے او محمد دے لعاب دہن دی وجہ ہوئے، جڑی نبی کریم نے خیبر دے مقام کے علی دی اکھاں چے لعاب دہن لگایا۔ آج بھی اس لعاب دہن دا اثر ہے کہ آج بھی سیدان دی اکھیاں چے عجیب ساری چمکے، مولا علی دی اکھیاں اور سے بلے ٹھیک ہو گئیاں۔ نبی کریم نے جھنڈا دے کے فرمایا جا علی تیرے ہاتھ تے رب نے خیبر دی فتح لکھ دیتی ہے۔ مولا علی جدوں خیبر دے میدان چاہے کہ انہاں دے پہلوان آیا جڑا مرحب انہاں دا سردار سی نا، او دا بھائی چھوٹا آیا حارس۔ علماء فرماندے نے کہ انہیں جڑا گرز پکڑیا سی نا، جڑا نے گرز پکڑیا او کئی من دا سی، جنہوں کندے تے چوکے پھر دا سی۔ جدو حارس آیا تے علی نے ایک کوئی بارے کٹ کے رکھ دیتا۔ ہن مرحب آیا، مرحب عظیم انہ دا پہلوان ہے، کتابہ لکھ دیا 1000 بندے دا مقابلہ کر سکتا سی، بہت بڑا دا جسہ، بہت بڑا قد، یہودیاں دا سردار، انہاں بہت بڑا انہوں پہلوان بنا کے رکھے آتے پالیا۔ توجہ میرے بال، سارے میرے بال توجہ رکھو، اتنا انہیں لوہا پہنے آئے کہ انسان تو صبر بھی نہیں کر سکتا کتنا لوہا اٹھا سکے۔ انہیں 2 زیرہ پہنیاں، 2 زیرہ لوہے دے 2 لباس، ایک پہنے او دے اوپر دوسرا، انہیں پگڑی بند کے او دے اوپر خود لوہے دی ٹوپی رکھی، 2 انہیں تلواراں پکڑیاں، 2 ہتھاں نہ تلوار چلاندہ سی۔ جدو آیا نا میدان اچھتے آ کے کہہ لگا تو ہاڑے جو ہے کوئی میرا مقابلہ کرے،
ریجز پڑھ دائے تے عربی دا شیر پڑھ کے کہنے لگا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے. مولا علی چھلانگ لگا کے دے سامنے آئے تے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے ہے. میری ماں نے میرا نام حیدر رکھے آئے. حیدر پتہ کیوں رکھے آئے؟ اجے پنگوڑے جسان مولا علی پنگوڑے بیچ تے سپ آ گیا تے مولا علی دے قریب آیا تے آپ نے بچپن جو سپ دو پکڑ کے 2 ٹکڑے کر دیتے تے ماں بے کے کہن دیئے حیدر کیا کیا حیدر دا مانا شیر تے شیر بھی ہو جڑا ببر شیر انہوں حیدر کیا جاندہ ہے تسی سبحان اللہ جو گھر جا کے بولے آجے. نوجوانوں جڑ پہلے مرحب علی المرتضی شیر خدا دے مقابلے دے اندر آیا کہنے لگا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے. فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے آئے. کہنے لگا تو میرا مقابلہ کی کریں گا؟ شیر خدا نے فرمایا تو حملہ کر. انہیں تلوار چلائی علی نے تلوار رکیا. فرمایا ہن میں کرن لگا تو رو کے بکھائیں. شیر خدا نے تلوار اٹھا کے جڑے پہلے مرحب دے سر چ ماری. مولا علی دی تلوار بجلی دی طرح چمک دی ہے. مولا علی دی تلوار نے دا خود چیریا او دی ٹوپی چیری او دا امامہ چیریا او دا نک چیریا او دے ہونٹ دے لب چیرے او دا سینہ چیریا او دیاں 2 زیرہ چیریا او دا پیٹ چیریا 2 ٹکڑے کر دیتے ہیں. علی کی تلوار زمین دے اندر گھس گئی. صحابہ نے نعرہ مار گیا کیا ہے آمین آمین. علی دا ذکر عبادت سمجھ کے کریا کرو. ذکر علی عبادت. جدو فتح ہو گیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی نے بڑی محبت دی گل لکھی. سناواں ہن سامنے قلعہ خیبر جدے اندر سارے یہودی نے. اج بھی یہودی جدو احتجاج کر دے نا اج بھی 1500 سال بعد بھی تے میں اج بھی اخبار دے ہوتے انہاں دا ایک بینر دیکھا کہ بینر دے ہوتے انہاں لکھیا سی کہ اساں تے اجے خیبر دا بدلہ بھی لینا. انہاں نو علی دا وار اجے بھی نہیں بھولیا. اج بھی انہاں بینر دے ہوتے لکھیا ہوندا اساں اجے خیبر دا بدلہ لینا. یعنی کہ ایسا علی المرتضی نے وار کیتا. جدو علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرماندے نے کہ مولا علی ہوئے نا جدو خیبر دے دروازے دے قریب بعض علماء نے فرمایا 800 من اس دروازے دا وزن سی. کنا 800 من. اور انہوں کو سٹوری کو کہانی نہ سمجھے. انہوں کہانی تے سٹوری اوہی کہے گا جڑا ولیان دی کرامت دا منکر ہے. اور جے آصف بن برخیہ ملکہ بلقیس دا تخت لے آ سکتا ہے جڑا ایڈا وڈا تخت سی تے سلیمان دا ولی لیا سکتا ہے محمد دا ولی نہیں لیا سکتا. انہوں کہانی تے سٹوری تے ہوئی کہے گا جڑا ولی دی کرامت دا منکر ہے جڑا قرآن دا منکر ہے. مولا علی المرتضی شیر خدا جدو دروازے کھل گئے تے یہودیاں دے سی کہ نہ کو دروازہ توڑے گا نہ کھولے گا نہ خیبر دے قلعے چ آوے گا. پر مولا علی نے اس طرح کر کے میرے ول ویکھو دروازے نو انج کر کے پکڑیا. تھوڑا جے ہلایا نہ تے میں کتابت پڑھیا کہ اس دروازہ ہلاون دے نال قلعے چ زلزلہ آ گیا. اس زلزلے دے نال اندر قلعے دے دروازے دے قلعے دے خیبر دے سردار دی بیٹی تخت تے بیٹھی سی جدا نام صفیہ سی. یہ اوہی صفیہ جڑی میدان خیبر دے بعد میرے تے تیرے نبی دی بیوی بنی تے ام المومنین بنی. اس ویلے حضرت صفیہ شہزادی سن تے یہ تخت تے بیٹھیاں سن. اتنا شدید زلزلہ آیا کہ یہ تخت زمین تے ڈگ پئیاں. کیوں؟ دروازہ علی نے ہلایا ہے. یہ اس طرح کر کے 1-2 مرتبہ دروازہ ہلا کے چیک کیتا تے تیسری مرتبہ علی نے
دروازہ اکھیڑیا جنگ شروع ہوئی تے میں کتابت پڑھیا مولا علی دی ڈھال ٹوٹ گئی آپ نے وہ ڈھال دی جگہ دروازہ پکڑ لیا جڑا تلوار ماردہ اگے دروازہ کر دے دنے مولا علی دروازہ ساری جنگ چک کے پھر دے رہے تھے جدو جنگ ختم ہوئی نا یہ اس طرح کر کے مولا علی نے پیچھے دروازہ سٹیا انسان دے دائیں ہاتھ چ طاقت زیادہ ہوندی ہے بائیں وچ تھوڑی ہوندی ہے انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے تے زیادہ دور جاندی ہے پیچھے سٹے تے تھوڑی دور جاندی ہے اچھا ہاتھ بھی کھبا ہوئے تے سٹے بھی پیچھے 40 یا 70 گز دور جا کے دروازہ ڈگے بعد 40 صحابہ نے دروازہ ہلایا ہلیا ہی نہیں آئی علی 40 صحابہ فرماتے نے سان دروازے نو ہلاون دی کوشش کی تھی ہلیا ہی نہیں میں کتابہ دے اندر پڑھے اتنا دروازہ وزنی سے کہ 40 بندے نو بند کر دے سن تے 40 بندے نو کھچ کے کھول دے سن واہ علی تیری عظمت تو صدقے جاواں تیری شجاعت جرت تو صدقے جاواں پر علی نو جدو بھی کسے پوچھا علی اینا علم اینی طاقت کتھوں لئی تے علی اے نہیں آکھیا کہ میرا کمال ہے جدو کچھ پوچھے نا کتھوں لے آئی فرمایا کملی والے دی زبان چوس داریا میں محمد دی زبان دے چوسے رہے نا اے سارا کمال حضور دی زبان اطہر دائے یعنی کمال سارے حضور دے نے علی جتنے کمال نے سارے کملی والے دے نے تے کملی والے جتنے کمال نے سارے کملی والے دے خدا دے نے تو گرامی قدر حضرات رب جنوں چاہے عطا فرمائے جنوں چاہے عطا فرمائے اے اودیاں عطاواں نے حضرت مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اللہ ساڈی ارمغان نیات پیش کرنے اللہ قبول فرمائے